السلام علیکم میرے ویورو اور میرے دوستو، اللہ پاک سلامت رکھنے تے اے ڈسٹری نمبر 44 مگڑوٹھے کول توسے کول پانی پہنچ چکے 10 بجے دی ویڈیو بنی ہوئی ہے تے ساڈو سروس کو نہیں لیٹ تھی گئے سارے سروس 1 گھنٹہ آندی ہے 24 گھنٹے مکمل سروس نہیں ہوندی۔ اللہ پاک انہاں سروس والے کو ہدایت دے تے تواڈے کول پیشن گئی پہنچاون واسطے ساکو لیٹ تھی گئے تا معذرت کرنے تے انشاءاللہ اے پہنچدا پانے مگڑوٹھے کول تے 44 نمبر ڈسٹری نے تے اگو جیرا دوست دے دا پائے مہربانی کر کے میرے واٹس اپ نمبر تے انشاءاللہ ویڈیو بھیج دیو تے اگو معلومات دے سوں تے این ٹائم مگڑوٹھے دا کلمہ نہ چھڑدا حبشی بلالے رنگیا جنانو میرے کملی والے اصحاب سارے بڑی شان والے من